کول ہن ماشاءاللہ پہنچے، بھائی خبیب الرحمان صاحب نے لیاندا ہے جی آئی phone x Max. X Max لیاندا نے، کتنے دا لیاندا نے، کتنی پرائس ہے، کی کیمرہ کوالٹی، ساری تہانوں اس ولاگ دے وچ ہن چیک کرانے۔ آئی فون کمال ہے جی، کیا باتاں ہن آئی فون دیاں۔ تے انشاءاللہ باہر آ جا، باہر آ جا، فائدہ ای۔ باہر آ جا، اج میں تیری کنی بنا تے کھاساں، نہیں تے میں تینوں چھڈنا کونی۔ باہر آ جا ہن، فائدہ ای۔ عزت نال باہر آ جا، فائدہ ای۔ چاہندے پئیاں۔ ڈر نہ۔ او مال ڈراندے نے ساڈا تسی۔ تے ماں نے پہلے آندے ہی مدرسے والے ساڈے ذمے لایا کہ جیہڑے ٹکڑے پین نے الی والے، او تسی جا تے سٹ آؤ۔ میں کہیا استاد جی کتھے سٹنے؟ انہاں آکھیا جتھے تہاڈا دل کرے سٹ دیو۔ الحمدللہ جی فائنل کھانا تیار ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا سارے بھائی ٹھیک ہوسن تے خیریت نال ہوسن۔ اج ولاگ بڑا لیٹ جے شروع کردے پئے۔ اج تہاڈے واسطے اک گڈ نیوز جی ہے۔ تے سورج فل تپا کھڑا ہے، ویو شو انجوائے کرو، ماشاءاللہ ہوا چلی کھڑی ہے۔ جنہاں تک ہلے ساڈے چینل نوں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر لو، ویڈیو نوں لائک کر لو۔ چلو بڑھنے آپاں اج دے ولاگ دی طرف۔ ابھی مزہ آئے گا نا۔ نالے رات نوں اک ہور کلل ہو گیا۔ کلل تہانوں چل وکھانا کی کلل ہویا۔ رات نوں کی مسئلہ بنیا؟ آ چھوٹا موٹر سائیکل ہے، ایہہ ولیا سی ویکھیا تے جناب عالی پنچر ہویا پیا، پوپٹ ہویا پیا، اینوں پنچر وی لوانا پیسی۔ کہ جے ادوں بھائی علی اکبر نہاندے پئے نے صبح نال، ویکھ لو ساڈی ٹیوب ہی ختم ہوئی پئی ہے دنداں والی ٹوتھ پیسٹ۔ توں مڑ ٹوتھ پیسٹ کدوں کڈھ لئی اے؟ میں نا ماردا ہی پہلی واری پیا دنداں وچ۔ مینوں تاں کونی تیرے تے شک ہے کہ ماردا ہن اگے وی۔ ہسدا وی ہے، کونی ماردا ہن۔ تے ناشا تے نے مدرسے جانا، مدرسے the time ہویا کھڑا، 7:30 وجے مدرسے لگدا ہے۔ وکھا دند کنے چمک گئے وکھا۔ تے کونی چمکے نہیں ہے، مذاق ساڈے کونی۔ اس نال تے ہلدی جی ریتا جی مار لے نال کیلے دے چ۔ ہن تہانوں اک بار پانی سٹ تے اتے وکھاسی کیویں پانی سٹنا ہوندا۔ ایسے ڈال دے۔ لو جی، دوسرا موٹر سائیکل آ کھڑا ہے، ایندا وی مین مسئلہ تہانوں دساں، پچھلا چکا جیہڑا ہے نا، اوندے چ ہوا تھوڑی ہے، تے چیک ہوا تھوڑی ہے، ہوا وی بھرانی پیسی، مینوں لگدا ایہہ وی پنچر ہیگا۔ اج اینوں وی چیک کرانے آ سارے نوں، ایندا پچھلا چکے نوں ہوا شنی سیٹنگ شیٹنگ کرانی۔ ایہہ ترڑیاں شڑیاں کٹدے رہے، سارے کمریاں دے حالات خراب شراب ہو گئے، ہن صفائی ہوندی پئی، سارے کمریاں دی چلدی پئی۔ باہر آ جا اگے۔ باہر آ جا، باہر آ جا، فائدہ ای۔ باہر آ جا ادھر۔ باہر آ ادھر، اج میں تیری کنی بنا تے کھاساں، نہیں تے میں تینوں چھڈنا کونی۔ باہر آ جا ہن، فائدہ ای۔ عزت نال باہر آ جا، فائدہ ای۔ فائنل چوچی پکڑ لئی ہے۔ یہ سب کیا دیکھنا پڑ رہا ہے؟ ہن میں تیرے نال کی کر سکدا ہے پتہ؟ تیری میں کنی بنا ساں، کنی اج، کنی۔ Well done. اینوں پتہ لگیا بندے مینوں کیویں وجن، دیسی بندے، دیسی مرغا۔ ٹپاٹر بڑا کھپایا ہے کلو نے۔ 2 hours later. جی الحمدللہ فائنل مدرسے چ پڑھ تے جاندے پئے۔ میں آکھیا کہ تہانوں نا ماحول شاحول انجوائے کرائیے۔ ماشاءاللہ ماحول انجوائے کرو، کیڈا خوبصورت آندا پیا ہے۔ ایتھے اج کل لگے نے جال مچھیاں والے۔ ویکھیے مچھیاں کنیاں کنیاں لگیاں کھڑیاں نے۔ آ اک دو جال ایتھے لگے کھڑے نے۔ پانی دے وچ ٹھردے وی نے، کچھ ہے ہتھ تے پلے نہ آندی وی پئی ہے یا نہیں آندی پئی۔ اللہ اکبر، خالی جال ہے۔ ایہہ جال لگا اس گل لگا کھڑا کہ اگاں پانی اچھلے تے پچھاں آ تے مچھی ہووے تے مچھی وچ آ جاوے۔ پانی ویکھو کتنا تیز، کتنی رفتار والا پانی۔ دیکھو سپیڈاں پانی دی چیک کرو۔ جال وی سائیں خالی ہے۔ ایندے وچ کوئی چھوٹیاں موٹیاں ہیگیاں نے مچھیاں، باقی تاں وڈے دو جال تے خالی ہن۔ جی ٹائم ہو گیا تقریباً 2 وج گئے۔ کترن آئے مال دے، ولے سی کترے تھوڑے جیہے، لیکن سانوں مڑ کترنے پیسن۔ آ ساڈے پٹھے نے۔ ماشاءاللہ چاچے کے ننگاچا نیرا پاندے پئے۔ سورج فل گرم تے کھڑا نے، اج نہیں سانوں معاف کر دینا، اج ساڈی جھگ کڈھ تے کھڑوسی۔ پٹھے کترنے مجبوری ساڈی، کی کرے۔ دسی ساڈے جگاڑ انج۔ لے لے، تینوں تھبا لے۔ گرمی یار، اس نا گرمی نے سیکرا تباہی کر دتی۔ مڑ اج تھوڑے جیہے پٹھے تے موٹر وی دو کو واری بند ہو گئی، اگے ہوئی نہیں۔ اج موٹر نے وی تنگ کیتا، پتہ نہیں ایہنے اسی کی کیتا ہے جیہڑا ساڈے تے اینا غصہ کڈھ لیا۔ ویکھو پسینو پسین ہو گیا، کی حالات ہو گئے۔ جلدی نال ہٹا یار، مڑ مدرسے بچے نوں چھڑیے۔ مشین بن جائے پھر مشین۔ اے تے مشین اک بن تے بچیاں نوں وکھا دے۔ مشین ساڈے پنڈ دی آ مشین ہوندی نے۔ اچھا جی، آپاں ہن چھڈن آئے آں جی مینہہ۔ آ مینہہ کھڑی پکی دے اُتے سر دے تے بھائی علی اکبر بنھ جاندی ہے نا، مینہہ چوون والی ہے۔ مڑ اس توں بعد بنانی ہے جی چاہ، ویلے تے چاہ پیتی کونی تے انرجی سمجھو تاں سر ساڈا میرا کھلدا ہی نہیں پیا، نہ دماغ چلدا پیا، کوئی بتی چل پیساں، کوئی دماغ شماغ چلسی، کوئی حاضر ناظر ہوسی۔ مینہہ لے جانے چل تے انشاءاللہ چونے، چو تے مڑ ایہدی فریش چل تے چاہ شاہ۔ پہلے آ کٹی چھڈدا نا، کیونکہ مینہہ چھڈی تے مینہہ پیندی بھج تے باقی مڑ نکے ڈور ایتھے رہ جاندے نے۔ وڈی کٹی چھڈساں تے جٹ تلا شلا کھا لیسن، مڑ اس توں بعد چھوٹی کٹی چھڈ تے، تے باقی مڑ چلا جانا سدھا گھراں نوں۔ چاہ پیواسو کہ نہیں؟ چاہ پیواسو مینوں؟ مینوں تے امید ہے پیواسن اج۔ سائیڈ توں کملی جی ہے۔ باقی ہن میں کٹی نوں چھڈنا تے کٹی نوں میں من نہیں جاون دینا۔ تے اوہ میں من نہیں جانا ہی نہیں۔ گندی بنڈ جائی آ۔ تو نہ پے ایتھے میل پے تے سوت نہیں میرے آنا۔ ماشاءاللہ مال شال چھڈ لیا وے نے، میں پچھے تروے لائناں دے وچ آندیاں پئیاں نے۔ ڈر نہ، او مال ڈراندے نے ساڈا تسی۔ تے مال شال لے جانے گھرے، ویکھ لائن دے وچ لئی جانا۔ وڈی مینہہ سوت آ جاوے نا، باقی مگر آپے ساریاں ٹریاں آ جانا۔ ویکھ جماعت بنی آندی ہے نا۔ اگر وڈی نوں پہلے چھڈ دے، مطلب بھج پوے، تے باقی دے مطلب سوت ہی نہیں آ نا۔ کٹی نہ مگروں پے جاوے تے مران دا پی لوے نارا رن دے گالاں گھروں پیسے۔ جلدی نال چلنے نوں۔ تاں تہانوں ویکھو نا، اکھاں تے نیندر نیندر جی، سستی سستی جی پیدا نظر آندی پئی سی۔ اسی جیہڑے پنجابی بندے ہوندے، چاہ پی تے مڑ زیادہ توں زیادہ کم کر سکنے۔ ماشاءاللہ، آلی کٹی دا گھرے لے تے آیا آں میں، تے مینہہ مل پئی ماشاءاللہ۔ مینوں پتہ ہے کہ جنید پینڈو ہونے اس ٹائم چاہ پینی ہوندی ہے۔ پرا جا۔ ڈنگا وی پا لیندے۔ چلو اینوں ڈنگا ہن پائیے۔ تے ساڈی جی سپیشل گرم گرم فریش چاہ آ گئی ہے۔ تے اینوں اسی پی تے نکلنے آں مدرسے دی طرف۔ اج ہفتہ ہے تے مدرسے دا نظام وی واہوا ہے، آٹا شاٹا لے جانا ہے۔ بعد نلکا خراب ہویا پیا، اوہدی بوکی شوکی بنوانی۔ چل تے اگے سارا سین شین وکھانا تہانوں۔ فریش چاہ پیندے ہو تے آؤ بسم اللہ، موسٹ welcome. تے اسی پی لئیے، مڑ اسی چلنے۔ آئے ہائے۔ اک چسکی لائی تے اکھاں تھوڑی کھل گئیاں، تھوڑی جیہی اکھاں کھل گئیاں۔ سارے نال پہلے آندے ہی مدرسے والے ساڈے ذمے لایا کہ جیہڑے ٹکڑے پین نا الی والے، او تسی جا تے ساٹیو۔ میں کہیا، استاد جی کتھے سٹنے؟ انہاں آکھیا، جتھے تہاڈا دل کرے سٹ دیو۔ آہ الی والے سارے ٹکڑے ہن، ایہہ اسی اج سٹدے پئے پانی وچ، مچھیاں شچھیاں چلو کھا لیسن۔ باقی انہاں آکھیا، جتھے تہاڈی ویڈیو زیادہ چلی، اوتھے جا تے سٹ دیو۔ ہن اسی نالے لینیاں نے لکڑاں۔ تے نالے مدرسے دا ہو گیا جی نلکا خراب، تے اوہدی بوکی پوانی آ۔ ویکھو نا، بوکی ساری خراب ہوئی پئی۔ ایہہ دو کم ساڈے ذمے لگے نے۔ تیسرا ایہدے چ پٹرول پوانا۔ چلنے فی الحال اگے اڈے تے، مڑ ویکھ۔ جی مدرسے دا جتنا وی کم شم آ سارا نبیڑ تے، تے ہن گھرے آ گئے۔ ہن نماز the time ہے، چل تے نماز ادا کرنے۔ اس بعد ایہدا کھانا شانا تیار ہوندا پیا ہے۔ تھوڑا تے کھانا شانا کھانے، پہلے نماز پڑھ لئیے، صفاں چاہیے۔ الصلاۃ نماز، نماز دین کا ستون ہے، نماز مومن کی معراج ہے، نماز حضور اکرم صلی اللہ علیہ وسلم کی آنکھوں کی ٹھنڈک ہے۔ مسجد اتھوں عنقریب ہے، لیکن مڑ وی ساڈی نماز دی سستی ہو جاندی۔ الحمدللہ نماز پڑھ لئی۔ نماز پڑھ تے ایں ادھر باہر آدھے کھیتاں دی طرف آئے آں۔ میں کہیا چلو باہر دا ماحول شول ویکھ لئیے۔ تے سورج دا ماشاءاللہ ویو چیک کرو۔ باقی ادھر بھائی خبیب الرحمان کھڑے صاحب کھڑے نے۔ السلام علیکم، کی حال چال ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ ہور سناؤ۔ تے باقی ماشاءاللہ جی ساڈے واسطے، تہاڈے واسطے پراؤڈ والی گل ہے۔ بھائی خبیب الرحمان نے بڑا ہی بڑا لما چوڑا قدم اٹھایا ہویا ہے۔ قدم کیہڑا اٹھایا ہے، ہن تہانوں ہنے دسنا ہے۔ اس توں پہلے کل ہک میں غلطی کر لئی ولاگ دے وچ۔ غلطی کی ہوئی ہے کہ منچن آباد اسی گئے تے تہانوں دسی نہیں گڈ نیوز۔ گڈ نیوز منچن آباد دے وچ ایہہ ہے کہ منچن آباد دا ٹیشن والا میلہ لگا ہویا ہے، اودھر اسی جانا ہا لیکن نہ گئے۔ گڈ نیوز اس وجہ توں روکا، غلطی ہو گئی ولاگ دے وچ۔ اج اس ولاگ وچ دسدا پیاں کہ منچن آباد ٹیشن والا میلہ لگا ہویا نے تے اج کبڈی انہاں جنہاں جانا نے جا۔ باقی بھائی خبیب الرحمان صاحب کول ہن ماشاءاللہ پہنچے۔ بھائی خبیب الرحمان صاحب نے لیاندا ہے جی آئی فون ایکس میکس۔ اچھا، ہم کو سکھا رہیا ہے؟ ایکس میکس لیاندا نے، کتنے دا لیاندا نے، کتنی پرائس ہے، کی کیمرہ کوالٹی، ساری تہانوں اس ولاگ دے وچ ہن چیک کرانے۔ امیر صاحب وکھاؤ کیہڑا ہے نا تہاڈے کول موبائل؟ آئی فون آ لیاندا ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ امیر صاحب دا پہلے تسی مگروں موبائل دی لک چیک کرو، اک واری اس دوسرے پاسے نہیں وکھانے، باقی اک واری لک چیک کرو۔ آئی فون کمال ہے جی، کیا باتاں ہن آئی فون دیاں۔ چلو، ایہہ ماں امیر صاحب نے لیاندا ہے، چینل شینل ہی ہو سکدا شروع کرن۔ باقی ہن وچ کتنے دا تہانوں ملا ہے؟ ایہہ ملا 50,000۔ ایہہ 50,000 پہلے تہانوں ملا ہے، لاک شکل نہ کھولو۔ کیمرہ تسی باہر اتھے ویکھ لیا سی، ایہہ آئی فون ایکس ہیگا، ایکس میکس۔ باقی ہن ایہدی تہانوں کیمرہ کوالٹی چیک کرانا۔ منٹ کنے کو دا ہے؟ ہاں، تقریباً تسی ایہہ آدھے تجربہ دے سکدے نیں کہ کتنے دا آیا، کتنے دا نہیں آیا۔ تے اسی تے لیاندا ہے 50,000 روپے دا، تسی آپدی جیہڑا وی ریکوائرمنٹ ہووے دسیا۔ باقی جا موبائل دی تھوڑی جہی لک شک ہے، ماشاءاللہ ویکھدے پئے نے تسی۔ تے باقی ہن انہاں the camera quality check کریے۔ تاں جی ایندی کیمرہ کوالٹی، زوم کنی ایندی؟ ایدوں ماشاءاللہ چیک کرو کنا خوبصورت ویو کردا پیا ہے۔ بڑا پیارا موبائل ہے، تسی انجوائے کرو اینوں۔ آ ویڈیو کوالٹی ماشاءاللہ چیک۔ آ ماشاءاللہ تسی ویڈیو وی چیک کر سکدے نے، بڑا خوبصورت رزلٹ دیندا پیا آئی فون، بڑا پیاری کوالٹی دیندا پیا ہے۔ خاص طور ایہہ ولاگنگ واسطے تسی استعمال کر سکدے نے۔ بڑا بہترین موبائل ہے، بڑا ہی بہترین ہے۔ زوم ایندی ہے تقریباً 10-12 زوم ہے، ویکھو۔ آ ایندی زوم ان نے۔ ایدوں پر سورج منے زوم کرنے۔ ماشاءاللہ، آ موبائل ہے تے آ ایندی مگرلی لک ہے۔ انج کر کے تسی ولاگنگ کر سکدے نے، بہترین جی بنا سکدے نے، جیویں تہاڈا دل کرے بنا سکدے نے۔ تے امیر صاحب، ایہہ بندے لون تے منچن آباد دے کتھوں لبھ جاسی؟ بازار چوں کہ کیہڑے پلازے تسی لیاندا ہے کہ باہروں لیانے چلا ہے؟ ایہہ مارکیٹ وچ لیا۔ امیر میں تے لیاندا اتھوں ہی، چوک۔ ایہہ امیر صاحب نے باہروں لیاندا، تسی لینا وے مارکیٹ بہاول نگر پلازے دے وچوں تہانوں مل جاسی۔ جتنا وی شارٹ آؤٹ دیسو تہانوں سستا مل جاسی۔ باقی ماشاءاللہ بڑی بھائی صاحب نے پراؤڈ والا کم کیتا آئی فون ایکس میکس والی۔ باقی اسی لیا 50,000 روپے دا، تسی آپدے کمنٹ باکس وچ لازمی پرائس دسیا ہے، تہاڈے کول کیہڑا ہے موبائل، تو کتنے دے، اگر ایہہ آئی فون ہیگا تاں پرائس لازمی لاوے، کیہڑی وی لاوے۔ فون دی ویڈیو بناون لگ گیا تے مال میرے نال اتنی محبت کردا، میرے منگر آ گیا۔ ہٹا دے۔ ہٹا۔ بڑا کمال وی سنت ہے ساڈا، ساہ چڑھا دتا، تباہی ہو گئے۔ ہاں۔ ایہہ بیکار مال ہے نا۔ او، اوتھوں میں بھج تے آیا۔ ایتھوں آ تے مئیاں ہٹائیاں۔ ایں لیا تے انہاں نوں ایں، ایتھوں ایں راہ وکھا تے او چھڈ دتا۔ ہن بھائی علی اکبر بنھدا پیا رسے نال بند شند تے۔ تے مڑ ماشاءاللہ سورج چھپ گیا ہن۔ ساہ بڑا چڑھ گیا۔ بڑا ساہ چڑھ گیا، تہانوں کی دساں، اتنا ساہ چڑھا کھڑا نا۔ ہائے، 2 منٹ ارمان کر رہا، مڑ تہاڈے نال گل بات۔ الحمدللہ جی، فائنل کھانا تیار ہے تے کھانا کھا تے ہن ساڈا مدرسے the time ہو گیا، جانا اسی مدرسے تے کھانا پینا کھا لئیے، مڑ جلدی نال نکلنے، نماز ہی پڑھنی، مڑ چلنا مدرسے۔ اچھا جی، امید کرنا تسی اتھے تک پہنچ ہوئے سو۔ بھائی خبیب الرحمن نے ماشاءاللہ نیو آئی فون لیاندا ہے، انہاں نے چل تے مبارک دتی ہے، نالے انہاں دی ویڈیو شیڈیو بنائی، آئی فون تسی ویکھ لیا ہوسی۔ اپنے کول تے اینڈرائڈ ہے، انشاءاللہ اللہ پاک دیسی آپدے خزانے دے وچوں۔ باقی ہن میں مدرسے جانا، مدرسے جا تے مڑ آ تے مدرسے دے وی پڑھنا وی ہوندا، سبق لکھنا وی ہوندا۔ تو امید کرنا تہانوں اج والا ولاگ اچھا لگا، اچھا لگا تے ویڈیو لائک کر دیوے، چینل نوں سبسکرائب کر دیوے۔ انشاءاللہ ملساں نیکسٹ ویڈیو میں، تب تک کے لیے اللہ حافظ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا سارے بھائی ٹھیک ہوسن تے خیریت نال ہوسن۔ ایہہ جی ویڈیو شوٹ ہوندی پئی ہے آئی فون ایکس میکس تے۔ باقی تسی سانوں ایندی کوالٹی لازمی دسیا ہے، ایندی بہترین ہے یا اینڈرائڈ دی بہترین ہے۔ آئی فون تے مڑ آئی فون ہے، اینڈرائڈ اینڈرائڈ ہے۔ باقی ماشاءاللہ جو سورج the view check کرو، ایہہ ماحول کہ بیوٹیفل جیہا ہوندا پیا سین۔ تے باقی ایہہ بندے نوں فلٹر شلٹر لاون دی آئی فون دی ضرورت کونی، تاں اوہ بندے نوں چمکا سٹدا ہے کتنا۔ میں نا ویو تسی کلیئر چیک کرو۔ باقی ہور تہانوں، تے اگر تسی منچن آباد دے وچ رہندے نے تے منچن آباد دے وچ میلہ شروع ہو گیا ٹیشن والا۔ او میلہ ٹیشن والا نہ چھڈیا ہے، ایہہ سال توں بعد آندے نے جے ماحول۔ تے میلہ تسی ضرور ویکھنا، بھاویں جو کجھ ہو جاوے، خرچہ کرو یا کسے بیلی شیلی کول منگ چنگ تے جاؤ۔ کیوں امیر صاحب؟ اک واری میلہ ویکھیا، پنجابی میلہ نا، بڑا ٹاپ the میلہ ہے نے۔ آئی فون دی ماشاءاللہ ویڈیو ہے، ضرور کمنٹ وچ دسیا ہے کہ جی کوالٹی ہے، کہ جی نہیں۔ امید ہے کہ آئی فون ہے، مڑ کوالٹی تے بہتر۔